الرحمن الرحیم السلام علیکم ویکھ رہے ہو تسی اپنا کرنا جانا تے میں تہاڈا میزبان اجی الفاظ بھراواں واسطے روزانہ دی نویں ویڈیو لے کے آوی رہے انشاءاللہ امید کرنا کہ ویڈیو تہاڈے پسند آندی ہے تسی لائک بھی کردے ہو شیئر بھی کردے ہو سب تو پہلا اپنے چینل نو کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دبانا تاکہ ساری نویں ویڈیو جڑی ہے تہاڈے تک آسانی پہنچ سکے ویڈیو اس طرح جڑی بنا لگا بس سلسلے وار ویڈیو جی اتوار دی تاریخ اج بندی ہے 13 بروز اتوار 2022 ضلع تحصیل گجرات پیر صاحب لکھو مدثر گجر دی ویڈیو ہے اج دی گاواں دے 8 تے 2 5 10 جانوار نے جنہاں دی ویڈیو لانی ہے باقی اگلی گل بات میں اُسے کو پوچھ لینا کنیاں وکیاں نے کنیاں کھڑیاں نے کنیاں دا ریٹ لانا ہی جڑی بھی گل بات ہوئی تہاڈے سامنے آ جاتی ہے باقی اللہ خیر کرے سارے بھراواں دی محبت ہے صرف میں نہیں پوری دنیا واقف ہے سوشل میڈیا دے جڑا ایک معصوم پھل بچی دی اور بچی دی شکل وچ جڑا مسلیا گیا نا باپ نے او باپ نہیں صرف میں نہیں کہندا درندہ ہے درندہ جی نو کہندے نے نا درندہ ایک جانور ہوندا ہے او جانور ڈر نہیں جاندا جے او درندہ ہوندا ہے او ڈر نہیں اونوں کوئی نہیں ہوندا سوشل میڈیا دے اوپر جس طرح او ویڈیو وائرل ہوئی ہے چندی اپی اور انہاں دی اس بچی دی جڑی والدہ بھی جڑی خبر آئی ہے کہ او بھی اودی بھی موت ہو گئی ہے ڈیتھ ہو گئی اللہ پاک جی دو ماما دیاں نو اللہ پاک اپنے حبیب دا صدقہ ایک تے ویسے ہی معصوم ہے اور نظریہ نجات تے ویسے ہی بنے دی اللہ پاک اس ماں نو اعلی تے اعلی مقام عطا فرمائے دا جنت وچ انشاءاللہ اور بھراواں دی دعا ہے باقی اللہ خیر کرے میں ضرور ہے جڑے بھرا کہندے نے نا کہ چھڑی ویڈیو بنایا کر جڑا تیرا کام ہے انشاءاللہ کام وہی کرنے ہاں اور اُدے وچ بھراواں دی کافی بھراواں دی منچائی ہوندی ہے کہ زیادہ دی زیادہ جڑا نا اے جڑے سانو جڑا تھوڑا جا درس ہوندا ہے نا میں کوئی اے نہیں کہندا کہ میں مفتی ہاں یا بڑا بڑا سکالر ہاں نہیں تھوڑا بڑا جو بھی ہوندا ہے نا او انشاءاللہ بھراواں نو گل بات جڑی ہوندی اپنے ذہن دے اپنے نالج دے مطابق سنائی دی ہے اے اونوں اکھیو جڑا بند کرے تھوڑی گرنڈری آواز آوے گی اچھا باقی اللہ خیر کرے جناب میں نہیں پوری دنیا دے اوپر ماواں بہناں تیاں اللہ پاک سب تھی پہلا تے انہاں نوں رکھے محفوظ عزت دے اور انشاءاللہ ہر زبان وچوں ایک ہی جملہ نکلیا کہ اوندا ککھ نہ رہے اور او انسان ہے نہیں انساناں دی وی بات آ رہی شکل اللہ تعالی نے انسان دی وہ دے چھڑی ہے باقی سزا جڑی اونوں دنیا تے لبنی او تے لبنی ہے جڑی آخرت وچ میرے مالک تے تہاڈے مالک نے دینی ہے او وکھری ہونی ہے تیاں دا مقام پتراں دی کو کٹ نہیں ہوندا اسی تے کہنے ہاں کہ تھی نہیں نہیں خدا دی قسم ہے تھی ایسا رشتہ ہے کہ جڑا پتر وی چھڑ جاندے نے تھی آخر تک جڑا نا او ماں پیو دا رشتہ او نہیں بلا سکتی تے نہ ہی چھڑ دی ہے اللہ پاک جنہاں دی تیاں ہے نے یا جنہاں نو تیاں اللہ تعالی نے اس مہینے وچ دتیاں نے اللہ پاک اس انہاں تیاں دا صدقہ انہاں والدین دے حال تے رحم کرے تے اس والد نو زیادہ تے زیادہ محبت کرن دی توفیق دے باقی ویڈیو شروع کر رہے ہاں جی گجر صاحب جانوار نے تقریباً 8 تے 2 10 8 گاواں تے 2 مجھاں اگلی گل بات جڑی ہے انشاءاللہ مدثر کو پوچھنے ہیں احترام کرنا اللہ پاک نصیب دے ٹھیک ہے کنیا جی گاواں وکیاں تے کنیا جی ریٹ لان والیاں ماشاءاللہ جی جڑیاں وکیاں نے ساری مجھے دو
خریدار بھی اتنے شروع کریے لیاؤ جی پتر فارسا گاں نمبر ایک لیاؤ جی جرسی جرسی ہے نا پیور جرسی یار آدھی اچھا جی منہ دی چار تقریباً 8 to 10 دن رہندے جی 8 to 10 دن رہندے 8 to 10 دن رہندے نے چھ جی جوان ہو گئی ہے نہیں آخری کرنی جوانی فریدین جرسی سوا تیسرا سوا حساب دوجا پکا دوجا ٹھیک ہے دیہڑے کر دی 8 ٹھیک ہے مگر اپنا حساب کتاب دا ریکارڈ دا کوئی ہے پتہ اے دے مگر 25 کلو دا ریکارڈ ہے تے پہلن دا رہیا جے 25 کلو ٹھیک ہے لیکن شے سونی دے سُتھری ہے اچھا مول کی اے دا مولا حساب جے لمبا جوڑا کر لیے جنہ دل پہ کریے کسے برا دے ویڑی پسند آ گئی 3,65,000 دی دیکھنا 3,65,000 3,65,000 دی لے 3,65,000 لیاؤ جی کہ گا نمبر لیاؤ 3 لیاؤ جی سوئی گا ہو وڈی میرا شوق کرا کے دس گئی ایسا ویڑی ویکھو ماشاءاللہ جی اے فریزین جرسی فریزین جرسی جی راضیاں تیرے تے جوان دیا پترا انج دیاں شیاں ہوندیاں جی جی شیر دیا پترا کی حال جی اچھا کی اے دا سوا کی اے دا بھائی صاحب ہن دوجا لایا جی ویڑی نے ٹھیک ہے لیکن ویڑی ویڑی نکلی او ویکھو ساو ونگے تو بغیر ٹھیک ہے مگر بھی وچھی مگر وچھی اے اینو آہدے جے مول ہی دا مگر بھی وچھی ہے مگر بھی وچھی اے نسل سو اے وچھی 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 ساہی مال تے جرسی اچھا اچھا کی مول کرنا گاں دا گرمی سردی دا رولا کونی اوکے تو پتا لیکن اللہ خیر کرے جیڑے برا نے بھی لینی اللہ پاک دے نصیب کرے شے چنگی جس طرح کو برا آکھے دا اس طرح کرنا نے مول ہونے دا کیڑا لانے جا راضی ہاں تیرے تے لیا مڑیا بڑا گاں بہا اچھا نہیں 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 واہ واہ او کچی جا حساب او کون پچھلی جمعہ رات اپنا جمعہ رات وہائی ہی نا جمعہ رات آکھیا جا 8 لینے تے نہیں سوئی نہیں نہیں چلو اج اتوار جمعہ رات نو کی پتہ سوک ہوے انجے گل ہو سکدا ہے آیا کو فون چون کو نہیں بھائی صاحب گاں دے سڑی ایک برا نو اچھا ایدا مول لایا 4.25 جناب بس گاواں دو جڑیاں لیا اچھا ہوں وکیا بہانا چار ہی رہتے جانور دونوں کٹیا کھول لو جی چاہے بیٹھ جانی چک شیر محمد چوری لیا چک شیر محمد پچھلی ویڈیو بھی نہیں آئے بالکل لو جی چک شیر محمد جانی ہے ماشاء اللہ جرسی فریزین گائے پہلن مگر لو جی گاں نمبر ایک جڑی وکی ہے ٹھیک ہے جی ضلع تحصیل گجرات پنڈ
ਸਾਹਿਬ ਲਖੋ ਮਦਸਰ ਗੁਜਰ ਦੀ ਵੀਡੀਓ ਜੀ ਜਿਹੜੀ ਹੁਣ ਜਿਹੜੇ ਜਾਨਵਰ ਵਿਕੇ ਨੇ ਉਹ ਵਧਾਉਂਦੇ ਆ ਤੇ ਬਾਕੀ ਅਗਲੇ ਜਾਨਵਰ ਜਿਹਨਾਂ ਦਾ ਰੇਟ ਲੱਗ ਗਿਆ ਉਹ ਤੁਸੀਂ ਵੇਖ ਲੈ ਭਾਈ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਆਤਫ ਰਾਵਲ ਪਿੰਡੀ ਚੌਧਰੀ ਆਤਫ ਰਾਵਲ ਪਿੰਡੀ ਜੀ ਸੋਰੀ ਆਤਫ ਵਾਨ ਆਤਫ ਵਾਨ ਜੀ ਜੋੜਾ ਉਹਨਾਂ ਦਾ مزہ بھی کھول لو نا کتنے جانی میرپور ماشاء اللہ جی گاہ بھی ہو گئی ہے اج تک ریٹ کسی برا نہ اصل گوال والی مجھاں دوویں دوجنا پیچھا پرا دونوں تھلے حاضر وقت بولے دے وچ تینا تینا دن دیا سوئیاں تھلے 13-13 کلو بولا جی ماشاء اللہ جی دو مگر کپڑے ایک دا رتا ایک دا کالا لیکن جان دے پارا گڈی جی پاوے مبارکباد اللہ پاک یہ السلام علیکم آفتاب خان آتف ایوان آتف ایوان راول پنڈی کہڑی جگہ سروبا گاؤں چکری ماشاء اللہ اگے بھی کوئی ڈنگر کھڑے جی چینل پہلی باری اگے ڈنگر چینل سے خریدے کو نہیں ماشاء اللہ جی اللہ پاک جی تھوڑے نصیب کرے چنگے زندگی رہی تو پھر اسی اسی طرح جناب پھر ملاقات ہوئے چنگیا لفاظاں نال اللہ پاک خوش رکھے جی بڑی مہربانی اللہ پاک اپنے ایمان وچ رکھے صحت دے تندرستی دے ایمان والی صحت والی لمبی زندگی اللہ تعالیٰ تو عطا کرے رہن دی دنیا تک جیو اللہ سونے دے والے رب رکھا اگلی ویڈیو دے نال پھر ملاقات ضرور کرنی ہے باقی ملک پاکستان تے پاک آرمی نوں اللہ پاک سلامت رکھے رہن دی دنیا تک جیو شاہ تے آباد رہو اللہ سونے دے والے نعرے دی آواز آوے تاج دار ختم نبوت زندہ باد پاکستان زندہ باد